السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں۔ اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں۔ اقرا وائس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آندے نے اوتھے کدی بھی رب نہیں رحم کردا، اوتھے کدی بھی رب نہیں رحم کردا، جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے، ماں تی دی نیت چ فرق پی جائے، گھر دا نظام نہیں چلدا، پیو پتر دی نیت چ فرق پی جائے، دکان نہیں چلدی، سیریاں دی نیت چ فرق پی جائے، کاروبار ٹھپ ہو جاندے نے، حکومت رعایا دی نیت چ فرق پی جائے، حکومتاں نہیں چلدیاں، اوتھے کدی بھی رب نہیں رحم کردا، جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوتھوں برکتاں رب اٹھا لیندا، جتھے وچ پراواں انجوٹ ہووے چگا کدی او خیر نال وسیا نہیں، جتھے وسدا نت دا سوٹ ہووے اس واز وچ نفع نہیں کوئی ہوندا، گل گل اندر جتھے چوٹ ہووے انہاں دی نیت چ کھوٹ آ گئی۔ قرآن کہندا ہے فتنادوا مصبحین، سویرے سویرے یہ وعدہ پہ دیندے نے انغدو علی حرثکم ان کنتم صارمین، اوے اٹھو اے باغ دا پھل منڈی تے نہیں سٹنا جے، گندم منڈی نہیں سٹنی جے، اٹھو جلدی کرو۔ فانطلقوا وهم يتخافتون، ہولے ہولے چپکے چپکے پیر رکھ دے پینے، اللہ یدخلن اليوم علیکم مسکین، اس واسطے کہ کسی غریب مسکین نو پتہ نہ لگ جائے۔ ہولی ہولی پیر رکھن پہ، ہولی ہولی جی چور پر چور ہونا، ہولی پیر تو نہیں رکھتے، ہوں تو جانے پیر مارتے ہیں، کر دے جڑا کچھ ہے گا یہ ہولے ہولے پیر رکھ چپکے چپکے۔ قرآن کہتا ہے وَغَدَوْا عَلَىٰ حَرْدٍ قَادِرِينَ، انہاں نے سمجھیا سی اپنے ارادے چ کامیاب ہو گئے ہاں، اسی فصل تے پہنچ گئے ہاں، کوئی درویش نہیں آیا، کوئی غریب نہیں آیا، کسے بیوہ عورت نو پتہ نہیں لگا، کسے درس والے نو پتہ نہیں لگا، کسے جناب یتیم نو پتہ نہیں لگا۔ وَغَدَوْا عَلَىٰ حَرْدٍ قَادِرِينَ، انہاں نے سمجھیا کم بن گیا، اسی اپنے ارادے چ کامیاب ہو گئے ہاں۔ قرآن کہندا ہے فَلَمَّا رَأَوْهَا قَالُوا إِنَّا لَضَالُّونَ، ویکھیا تے سڑیاں تے سکیاں چواڑیاں تو سوا شے ہی کوئی نہیں دسدی پئی، سواد ڈھیر لگے پہ راکھ ہی راکھ، آندے نے یار ساڈے باغ دی تا میں کو اتھوں پنڈوں ہی آن لگ پیندی سی، ہاں تا سڑیاں چواڑیاں تو سواش ہے ہی کوئی نہیں، تے پتہ کیا نے بل نحن محرومون، آکھن لگے تواڈی نیت تے اللہ نو غصہ آ گیا ہے، اللہ نے تواڈے باغ نو ساڑ کے سواہ کر دیتا ہے۔ فاقبلوا قالوا سبحان ربنا انا كنا ظالمین، سبحان ربنا انا كنا ظالمین، اوتھے ہی کھلو کے کہن لگے اللہ تو پاک ہے تے ساڈے کولوں غلطی ہو گئی ہے۔ تے نال پتہ کیا نے اسا ان یبدلنا خیرا منها، اسا ربنا ان یبدلنا خیرا منها انا الی ربنا راغبون، اللہ سونیا ساڈے کول غلطی ہو گئی، ساڈا پیو تاں بڑا نیک سی، اسی کیڑے پاسے پی گئے تاں ساڈیاں نیتاں چ کھوٹ آ گیا سی، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف، تے رب بڑا غفور رحیم جی، اللہ دی قسم اللہ بڑا غفور، او بندہ منانا اوکھا ہے، رب منانا سوکھا جی۔ موسیٰ علیہ السلام نو بارش دی لوڑ پہ گئی، آپ دی امت لے کے نہ باہر چلے گا، بارش دی دعا کر لی، اللہ نے فرمایا تیری امت سے ایک بندہ ایسا ہی، آج میرے بندے لے آئے نا می منگل لکھ، ایک بندہ ایسا ہی انہوں 40 سال ہو گئے نے گناہ کر دیا، 40 سال
اللہ نے میں وہ ناراض ہی نہ ہویا پیا جنہ چر وہ اٹھ کے نہ گیا تیری جماعت چو باہر نہ گیا تے میں بارش برش کو نہیں پانی تے موسیٰ علیہ السلام نے انہاں بندیاں نے منہ کر کے کہنے لگے بھی اللہ نے آ جواب دیتا ہے تواڈے چ ایک بندہ گنہگار ہے جنہیں ہر گناہ کیتا ہے پھر سال 2 سال نہیں اونوں 40 سال ہو گئے گناہ کردیاں نوں 40 سال تے جے اٹھ کے چلا یار ٹھیک آندے نا جڑا گنہگار ہوے اونوں پتہ لگ جاندا ہے جڑا کسے گناہ ہوے نا انہوں پتہ لگ جاندا ہے مولانا محمد حسین شیخو پوری اللہ انہاں دی قبر منور فرمائے وہ ایک دن جلسے دے وعد کرن لگے تے وعد کردیاں کہن لگے جڑا بڈھا ہو کے برائی کرے گا نا اللہ نے قیامت نوں اودے ویلے رحمت دی نظر نال نہیں ویکھنا باہر نکلے نا جلسہ کر کے ایک بندہ سوٹا لے کے باہر کھڑا بابا بڈھا کہندا مولوی تینوں میں ہی دسدا سا آنے کانے نو کان کھڑک جاندی اللہ اکبر اللہ اے جناب جیڑا ایو جا ہے سی گنہگار اب پتا تانوں ہی کنے کو سی گنہگار تے مینوں بھی پتا میں بھی کڈا گنہ کیوں نہیں پتا ہے نا اپنے گناہوں دا پتا ہے کہ نہیں اب پتا ہے دن چ اسی کی کرنے ہیں رات نو اسی کی کرنے ہیں او دا شکر کریا کر اونے تیرے ابا تے پردے پا چھڈے نے اللہ جی میں اچھے پردے پائے اگلے جہان بھی پردے ہی پا دے کئیاں تے گناہاں تے اللہ نے اگلے جہان پردے پاونے ایک بندے نے حدیث پاک چ لکھیا اللہ یہ کر کے بکل چلا لیں گے ائی پردہ کر لیں ائی بکل اللہ فرمائیں گے آ گناہ کیتا صحیح کہ نہیں یا اللہ کیتا سی تے آ گناہ یا اللہ بھی کیتا سی تے آ گناہ یہ بھی کیتا سی ہن ڈرے دنیا دے کسے پتہ ہی لگا ہن تاں اے سارے گناہ ظاہر ہو گئے نے سارا کچھ پتہ لگ اللہ فرمائیں گے ہن ڈر نہ جے میں تینوں رسوا کرنا ہوندا تے میں عام بندیاں چ پوچھنا سی پردہ کیتا ہی اس واسطے بھی تینوں پوچھنا یہ بھی کیتے کہ نہیں کیتی اونج میں تینوں معاف فرما دیتا ہے اللہ دعا کرو ایتھے بھی رب پردہ ہی پا دے اگلے جہان بھی پردہ ہی پا دے تے جے سچی توبہ دا موقع مل جائے تے وقت نہ ضائع کر اے وچے بیٹھا بیٹھا انہیں کال رب نال ملا دتی اب بلیاں ٹھلیاں کر لیاں تے اکھاں گلیاں کر لیاں تھوڑیاں جیاں ہنجاں چاں کیریاں تے منہ ڈھلا جا رومن والا بنا لیا تے وچے وچے ہی بیٹھیاں رب نو آندا ہے عرشاں والے آکھ جے اینیاں بندیاں چ میں اٹھ کے جاواں تے کسے نو منہ وکھان جوگا نہیں میں مرنا واں تے جے نہ جاواں تے تو بارش نہیں پانی تیری مخلوق مردی ہے تے آندا کی آندا اللہ مینوں تیری ذات دی قسمیں پچھلے تو معاف کر دے تے اگے تو میری سچی توبہ موسیٰ علیہ السلام کہنے لگے یا اللہ بندہ تو اٹھیا کوئی نہیں تے بارش کتوں شروع ہوگی اوویں بارش شروع ہوگی اللہ پاک فرماندے نے میرے پیغمبر موسیٰ جڑا میرا دشمن سی نا وہ وچے وچے بیٹھے ہی میرا سجن بن گیا بیلی بن گیا یا اللہ پھر بندہ وکھاتے صحیح اللہ سونے بندہ وکھاتے صحیح جڑا تیرا ہونے دشمن سی ہونے بیلی بن گیا اللہ نے اگے میرا دشمن سی میں او دا پردہ فاش نہیں کیتا ہون تے میرا اپنا بن گیا اور کیوں پردہ فاش کر رکھا اے اللہ دے ولی دے بیٹے کہن لگے قالو سبحان ربنا انا کننا ظالمین اللہ تو پاک ساڈے کولوں غلطی ہو گئی ہے سانو معاف کر دے تے نال کہندے نے اسا ربنا ان یبدلنا خیرا منها انا الی ربنا راغبون آکھن لگے امید ہے اللہ ساڈی توبہ قبول فرما کے سانو معاف فرما دے گا بعد مفسرین نے لکھا ہے کہ اللہ پاک نے نا پھر انہاں نو اس کو بھی چنگا باغ عطا فرمایا باہر کہ نیک پتر او یہ جڑا نیک باپ دی نیکی نو زندہ رکھے اے جڑے بندے کولے غائل سی نا اے دی ماں بھی نیک اے دا باپ بھی نیک باپ دا بھی بڑا فرما بردار تے ماں دا بھی بڑا فرما بردار باپ دا کڈا کو فرما بردار حافظ ابن کثیر نے لکھا ہے کہ ایک تاجر نا ایک ہیرا لے کے آ گیا ایک تاجر
تے اینو آ کے کہن لگا نوجواناں میں نہ ہیرا بیچنا ہے۔ وہ نوجوان کہن لگا بھی کنے دا ہے؟ کہندا ہے 70,000 دا۔ یہ ہیرا 70,000 دا۔ یہ نوجوان کہن لگا بھی 70,000 دا ہی مینوں وارے چ، پر میرا باپ ستا پیا ہے تے چابیاں او دے سرانے نے تے میں اپنے پیو دی نیندر خراب نہیں کرنی۔ کیوں بھی اور بھی منڈے ایسے کہ جنہیں آخر پیو دی نیند نہیں خراب کرنی، بڑھی ماں دی نیند نہیں خراب کرنی۔ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ۔ اور یاد کرو او ویلا جدوں تساں نے ایک بندہ مار دتا، او دے بارے چ پھر جھگڑا بھی کیتا۔ اللہ پاک کدی لکیاں چھپیاں چیزاں نہیں رہن دیندے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اج دا 4 مئی 2007 دا خطبہ جمعہ، اے دے اندر قرآن پاک دی سورہ بقرہ پہلے پارے وچوں ایک آیت مبارکہ تواڈے سامنے پڑھی ہے۔ اللہ مالک کے دعا ہے کہ اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تساں نوں سبنا نوں مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔
سورہ بقرہ نو بقرہ اس واسطے کیا جاندا ہے کہ اے دے اندر اللہ پاک نے ایک گائے دا تذکرہ کیتا ہے. بقرہ اصل چ گائے نو کہندے نے. اللہ پاک نے اس سورت دے اندر ایک گاں دا تذکرہ کیتا ہے اور یہ سورت اتنی بابرکت سورت ہے جس گھر دے اندر یہ سورت پڑھی جائے نا ادھر جن تے شیطان نس جاندے نے. اور یہ جڑیاں آخری آیتاں نے نا آمن الرسول بما انزل الیہ من ربہ، یہ آخری دو آیتاں اللہ پاک نے اپنے محبوب نو ستا آسماناں تو اتے سد کے نا اللہ نے فرمایا سونے جتھے نمازاں دا میرے کو تحفہ لے جانا ہی نا یہ سورت بقرہ دیاں دو آیتاں آخری یہ بھی تحفے دے طور سے لے جا. یعنی کہ اتنی قیمتی سورت ہے. اصل چ نا آ جڑی دنیا ہے نا بڑی میٹھی دھوکھے دا سامان ہے. قرآن نے دسے دنیا لہو و لعب، دنیا کھیل تماشا ہے. بس اللہ پاک کتے کھیل تماشے چ پی گئے نے دنیا دا نظام بنا دیتا ہے. اور دنیا ایسی کہ بعض دفعہ آ کے نا باپ دا سکا بیٹا باپ دا سکا نہیں رہ جاندہ تے بھرا بھرا دا سکا نہیں رہ جاندہ تے بیوی خامد نو قتل کروا دیندی. اے دنیا ہے ہی ایسی. زن زر زمین یہ تین چیزیں ایسا نے جس وجہ کر کے دنیا تے خون خرابہ ہوتا ہے. زن زر زمین، عورت تے دولت تے زمین. تسی ویکھتے ہو کئی قتل عورتاں دی وجہ کر کے ہو جاندے نے، کئی زمین دی وجہ کر کے ہو جاندے نے، کتے دولتاں دی وجہ کر کے ہو جاندے نے. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ مدینہ طیبہ دے اندر نا ایک لونڈی انہیں سونے دے کنگن پائے سن. ایک یہودی نے نا او دا پھڑ کے سر ایک پتھر تھلے رکھ کے ایک اتے پتھر نال نا او دا سر کچل دیتا. یعنی کہ او دے کنگن اتار لے تے لونڈی دا سر کچل دیتا. اے لونڈی اجے زندہ سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑے پریشان. اس لونڈی کو پوچھا جائے بھی تینوں کیڑے بندے نے مارے ہیں؟ فلاں بندے قتل کیتا ہے. وہ انج کر کے سر ہلاوے بول تو سکتی نہیں سی. نہیں فلاں بندے نے فلاں بندے نے. حتیٰ کہ اس یہودی دا نام لیا گیا نا تینوں فلاں یہودی نے قتل کیتا ہے. انہیں سر ہلا کے اشارے نے دسیا کہ ہاں مینوں اسے ہی قتل کیتا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا کہ اس یہودی دا سر بھی پتھراں دے نال ہی کچلیا جائے. یعنی کہ دنیا دی دولت پیچھے لگ کے کہ بندے نو مار دین. اور اس مقام تے بھی رب نے نا قرآن پاک دی سورہ بقرہ چ ایک ایسے ہی بندے کا تذکرہ کیتا ہے کہ جنہیں دنیا دی لالچ چاہ کے اپنے سکے چاچے نو مار دیتا. عادت تسی عام اخبار تے پڑھدے ہو نا کہ پتر نے پیو نو مار دیتا جائیداد لین واسطے، بھرا نے بھرا نو مار دیتا ہے، بہن نو مار دیتا ہے. حالانکہ دنیا تے اتھی رہ جانی اے نال نہیں جانی. نہ تے تو سدا رہنا تے نہ دنیا نال جانی. اے دنیا تا میرے ویر آخرت دی کھیتی ہے. ایتھے جو بیجے گا تانو قیامت نو او ملے گا. قرآن کہندا ہے زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ. اے 5-7 شئی نے جڑیاں بندے نو گمراہ پیاں کردیاں نے. زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ. عورتاں دے پیچھے لگ کے، پتراں دے پیچھے لگ کے، خزانیاں دے پیچھے لگ کے، دولتاں دے پیچھے لگ کے اللہ پاک فرماندے نے اے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو کہہ دیو قل او نبئکم، آؤ میں تانوں دسنا اے سب دھوکھے دا سامان جے تے اللہ کولے باقی رہن والے نیک عمل نے تے جنت ٹھکانا ہے. ایویں دنیا دیاں دولتاں پیچھے لگ کے، عورتاں پیچھے رکھ کے، ہرس پیچھے لگ کے اپنا دین ایمان نہ خراب کر دیں.
بنی اسرائیل دے اندر ایک بہت بڑا امیر آدمی او موجود سی، او دی جائیداد بڑی سی، دولت بڑی سی، مال بڑا سی، او دے کول کوئی بیٹی سی، نرینا اولاد کوئی نہیں، بیٹا کوئی نہیں، نرینا اولاد کوئی، دعا کرو جنہاں کول بیٹے نہیں اللہ بیٹے دے چھڈے، پترا تو بغیر بھی کوئی حال ہے اللہ جڑیاں بھیڑاں ویراں دے منہ نوں ترس رہیاں نے نیک ویرے دے چھڈ، تیرے کے کی مشکل یہ نرینا اولاد تا ہے کوئی نہیں، بیٹا تا ہے کوئی نہیں، ایک بیٹی ہے تے بیٹی بھی بڑی خوبصورت، جائیداد بڑی ہے، مال بڑا ہے تے اکو دا بھتیجا ہے، ایک بھتیجا ہے، اس بھتیجے دی کوشش ہے کہ میرا چاچا مر جائے میں دی جائیداد تے بھی قبضہ کر لاں، یہ دی بیٹی نال نکاح کر لاں، لالچ دے اندر آ گیا، دنیا دی ہرس دے اندر آ گیا تے کی کرتا ہے اپنے سکے چاچے نو رات مار کے اینو قتل کر دیندا ہے تے نال ایک نیکاں دی بستی سی، اللہ والیاں دی بستی، انہاں دیاں شرارتاں دی وجہ کر کے انہاں نے پنڈ ہی وکھرا بنایا سی، اس بستی دے دروازے کے جا کے اے جناب اپنے چاچے دی لاش سٹ آوندا ہے تے سویرے رولا پا دیندا ہے اس بستی والیاں نے میرا چاچا مار دتا ہے، انہاں نے میرا چاچا مار دتا ہے تے عدالت چ کیس کر دیندا ہے، لوگاں نو کہندا ہے انہاں نے میرا چاچا ماریا ہے، میں انہاں کول دیت لینی ہے، بدلہ لینا ہے، اپنے بیلی دوست بدماش گنڈے تے منڈے گنڈے کٹھے کر کے اسلحہ جمع کر کے یہ کہندا ہے میں انہاں کولوں بدلہ لواں گا، انہاں دے بندے ماراں گا، انہاں نے میرے چاچے نو کیوں ماریا ہے، آپ ہی مار کے تے کیس دوجیاں دے سر پا دتا ہے، اے جے دنیا سیانے بندے بھی ہوں انہیں کیا لڑائی چ فائدہ کوئی نہیں تے اللہ دا پیغمبر جو موجود ہے موسیٰ علیہ السلام تے آپ چل وہ کول چل کے پوچھ لینے وہ وہی نازل ہوندی اللہ پاک کو پوچھ کے دس دین گے کہ قاتل کون ہے تاکہ لڑائی کو بچ جائیے جھگڑے کو بچ جائیے۔ جناب موسیٰ علیہ السلام کو لے گئے جا کے کہنے لگے حضرت جی ساری گل سنا دیتی، حضرت جی اس طرح ایک بندہ مر گیا تے او دے قاتلاں دا پتہ نہیں پیا لگدا تے تسی اللہ دے پیغمبر جے تسی دس دیو، اللہ کو پوچھ کے دس دیو۔ ہن قرآن نے ساری گل بیان کر دیتی، اللہ پاک فرماندے نے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ ان اللہ یأمرکم ان تذبحوا بقرہ قالوا اتتخذنا ہزوا قال اعوذ باللہ ان اکون من الجاہلین۔ موسیٰ پیغمبر نو جا کے کہن لگے حضرت جی ساڈا بندہ مر گیا ہے یہ دے قاتل دا پتہ نہیں پیا لگدا، اللہ پاک کولوں پوچھ کے دس دیو یہ دا قاتل کون ہے۔ جناب موسیٰ علیہ السلام فرماندے نے اے بنی اسرائیلیو ان اللہ یامرکم ان تذبحوا بقرۃ، اللہ فرماندے نے ایک گاں ذبح کرو، ایک گاں ذبح کر دیو۔ ایک بندے کہن لگے اتتخذنا ہزوا، حضرت جی ساڈا بندہ مر گیا تے تسی سانو مذاق کرن ڈے جے، ساڈا بندہ مر گیا تسی الٹا کہندے ہو گاں ذبح کرو، گاں ذبح کیتیاں بھی کدی قتلاں دا پتہ لگا؟ آپ فرماندے نے میں نبی ہاں، نبی مذاق نہیں کردا، دین دے معاملے چ نبی مذاق نہیں کردا۔ اچھا ہن پہ گیا سوالی تے جے کوئی عام ہی گائے دبا لے کے کر دیندے نا مسئلہ حل ہو جانا سی، تے جدوں بہتے سوالاں چ پی جائیے نا اونا ہی بندہ اوکھا ہوندا ہے۔ نبی پاک کول ایک بندہ ہے یا رسول اللہ کیا زندگی چ اج ایک بار فرض ہے کہ ہر سال فرض ہے؟ آپ خاموش رہے، تھوڑی دیر تو بعد پھر آیا آپ نہ بہتے سوال نہ کریا کرو، جے میں کہہ دینا ہر سال فرض ہے تو ہر سال ہی حج کرنی پینی، ایویں بہتے سوال نہ کیتی جا کرو۔ انہاں دا مقصد تا نہیں سی قاتل زہر کرن دا، ایک مقصد نہیں سی، انہاں دا مقصد سی بھی ایک قتل چھپ جائے تے قتل چھپیاں چھپ دے نہیں،
جناب موسیٰ علیہ السلام نو کہن لگے قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی، جے تسی آندے ہو گاں ذبح کرو اپنے رب کولو پوچھ کے دسو گاں ہوے کیو جی؟ کئی گاواں کالیاں ہوندیاں نے، کئی دب کھڑبیاں ہوندیاں نے، کئی گاواں ہلاں تے جپدیاں نے یعنی کہ بیل تے کئی کھوہ تے جپدے نے، کئی گاواں انہاں نو داغ دبے ہوندے نے، کہو جی گاں ہوے؟ کئی بچیاں ہوندیاں نے، کئی بڈھیاں ہوندیاں نے، موسیٰ علیہ السلام جی دسو او گاں کیو جی ہوئے؟ آپ فرماندے نے انہا بقرۃ لا فارس ولا بکر، اللہ پاک فرماندے نے او گاں نہ تا بڈھی ہوئے نہ جوان نہ بچی ہوئے، اوان بین ذالک جوان ہوئے، ففعلوا ما تؤمرون، تے جڑا اللہ پاک نے حکم دیتا کر کے وکھا دیو۔ انہاں کہ جی سمجھ آ گئی بھی جوان ہوئے، قالوا ادع لنا ربک یبین لنا ما لونھا، اے تاں تساں دس دتا ہے او گائے جوان ہوئے تے اے دسیا کوئی نہیں تے اوندا رنگ کیہو جا ہوئے؟ حضرت رنگ کیہو جا ہوئے او دا سوالی پہ گئے نا، بڑے شرارتی سن۔ اللہ اکبر، ما لونھا، او دا رنگ کیہو جا ہوئے؟ جناب موسیٰ علیہ السلام فرماندے نے انہ یقول انہا بقرۃ صفراء فاقع لونھا تسر الناظرین، موسیٰ نبی فرماندے نے اللہ پاک فرماندے نے او گاں زرد رنگ دی ہوئے، او دا رنگ بھی بڑا گہرا ہوئے۔ حضرت موسیٰ علیہ السلام نو کہن لگے قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی، حضرت یہ بھی دس دیتا جے جوان ہوئے، یہ بھی دس دیتا جے وہ گہرے رنگ دی ہوئے، زرد رنگ دی ہوئے، یہ دسیا ہی نہیں جے انہیں کدے حال بھی وائے ہون کے نہ وائے ہون۔ حضرت کدی حالات جوپی ہوئے، خوہ گیڑیا ہوئے کہ نہ ہوئے؟ اللہ اکبر، اللہ جویں جویں مسئلے اوکھے پوچھی جان رب تو اوکھائی کیتی جائے۔ قال انه يقول انها بقرۃ لا ذلول تثير الارض، موسیٰ نبی فرماندے نے اللہ پاک کہندے نے او گاں کدی ہلاں تے جپی نہ ہوئے، ولا تسکل ارسا تے کدی کھوہ تے بھی جپی نہ ہوئے، کدی حال بھی نہ وائے ہون، کدی کھوہ تے بھی نہ جپی ہوئے، مسلمۃ لا شیۃ فیھا، او دے چ کوئی کسی قسم دا داغ نہ ہوئے، کوئی او دے چ نقص نہ ہوئے۔ قالوا الآن جئت بالحق، کہن لگے حضرت جی ہن پکی تے ٹکی گل لے کے آئے ہو، ہن پکی خبر لے کے آئے ہو، ہن صحیح ہے، ہن تسی جس طرح کہو گے نا اسی اس طرح دی گاں ذبح کر دیں۔ وہ پلس تے مان نہیں کیتے، یعنی کہ اور سانو سمجھ آ گئی۔ اللہ اکبر، اللہ وہ ہن گاں کتھوں لبے ہو جی؟ ایڈے ایڈے اوکھے مسئلے پوچھ پوچھ کے ہن وہ گاں انہاں نوں اوہو جی کتھوں لبے؟ اللہ، کیوں گاں کتھوں انہاں نوں ملنی سی؟ آن غور کریا جے، سارے بنی اسرائیلی جڑے سن وہ غلط بھی نہیں سی، انہاں چ بڑے بڑے نیک بندے بھی موجود سی، نیک بندے۔ ایک بڑا اللہ دا نیک بندہ ولی اللہ تے اونوں رب نے نا ایک بیٹا دیتا سی، ایک بیٹا، او بیمار ہو گیا، او بندہ بیمار ہو گیا تے او دے کول اکو گائے سی، اونے او گاں پھڑ لی تے جنگل چ چھڈ آیا، کہندا یا اللہ آ میں تیرے سپرد چھڈ کے چلیا تے جدوں میرا بچہ جوان ہوئے گا میرے بچے تو بغیر اس گاں نو کوئی بندہ ہاتھ نہ لا سکے۔ چھوٹے سے نہیں چلتے۔ اللہ اکبر، اللہ چھوٹے لا دو نے پہلا خیال کرنا ہوتا ہے نا، وہ بندہ اپنی گاہ جنگل چھڈ کے وہ بچہ جوان ہویا، جس ویلے جوان ہویا تے ماں دا بڑا فرما بردار سی، ماں دا بڑا ہی فرما بردار، کہ نہ کوئی فرما بردار سی۔ آج ہی میں ایک تفسیر چ پڑھ رہا سی،
اینا فرما بردار، اینا ماں دا فرما بردار رات دے 3 حصے کردا سی۔ ایک حصہ جا کے اللہ دی عبادت، آدھرا غور کریا جی، ایک حصہ جا کے اللہ دی عبادت تے ایک حصہ اپنی ماں دی خدمت، ماں دے پیر ہی کٹی جانے، ماں دی خدمت ہی کیتی جانی، تے تیسرا حصہ سوندا سی۔ تے دنے دیہڑی کرنی نا، محنت کرنی، مزدوری، ہے غریب بندہ سی، دیہڑی محنت کرنی نا، تے او دے چ لیا کے نا ایک حصہ غریباں مسکیناں تے خرچ کر دینا، تے ایک ماں دی خدمت تے خرچ کر دینا، تے ایک اپنی ذات تے خرچ کر لینا۔ اللہ سانو بھی دین نال پیار نصیب فرمائے تے ماواں نال پیار نصیب فرمائے۔ اللہ جاندا جے ماں تا بشر دا بوٹا ہے، ماں تے باپ ورگی دنیا تے نعمت ہی کوئی نہیں۔ اے پر ادو پتہ لگ دے تو ٹر جان۔ دعا کرو جنہ دے ماپے زندہ نے، اللہ خدمت دی توفیق عطا فرمائے۔ دنیا اندر ماں پیو ورگی، دنیا اندر ماں پیو ورگی تے نعمت ہور نہ کوئی، جے تر گئے تے پھر پچھتاویں پر ویلا لنگ گیوئی۔ دعا کرو اللہ ماں پیوں دی خدمت دی توفیق عطا فرمائے، اور ماں پیو دی قدر کریا کر۔ دنیا آخر دیاں بلائیاں چاہنا ہے نا تے ماں پیو دی قدر کریا کر، اے ماں دا بڑا خدمت گزار۔ ویسے بھی نا جیڑا بندہ اللہ دے راہ چ خرچ کردا ہے نا، اللہ او دی کدی کنڈ نہیں لگن دیندے۔ جڑا اللہ دے راہ آن کنکاں پک گئیاں نے نا، جڑے زمیندار نے انہاں تے عشر فرض ہے۔ جیڑی اللہ نے کنک دتی، فصل دتی، او دے تے عشر فرض ہے۔ اللہ پاک سانو عشر ادا کرن دی توفیق عطا فرمائے۔ تے جے عشر ادا کریں گے نا تے پھر پتہ کی بنے گا، پھر کی ملے گا؟ عشر ادا کیتے ہیں۔ صحیح مسلم چ میں پڑھیا جے، سن لو نبی پاک دی حدیث، اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایک بندہ رائے تریا جاندا سی جنگل دے اندر، رائے تریا جاندا سی تے کی ویکھدا ہے آسمان تے ایک چھوٹی جی بدلی آندی ہے، تے اس بدلی وچوں ایک آواز پئی آندی ہے۔ آواز کی ایک بدلی وچوں آواز آ رہی ہے، اس کے حدیقہ فلان، اس کے حدیقہ فلان، ارے بادل فلانا جڑا بندہ ہے او دے باغ نو پانی دی لوڑ پہ گئی ہے، او دی فصل سکدی پئی ہے۔ بدل نو اللہ پاک دی طرفوں آرڈر ہو رہا ہے، کہن والا کہہ رہا ہے اوے بادل فلانا بندہ او دی فصل سکدی پئی ہے، اونو جا کے پانی پلا کے آ۔ بدل چ بھی آواز آندی بھی فلانے بندے دے فصل نو پانی دی لوڑ پہ گئی، جا پانی پیا گیا۔ یہ ہکا بکا رہ گیا بھی وہ بندہ کون ہے جہاں نام آسمان دیا بدلاں چ لیا جا رہا؟ کون ہے بندہ؟ جدھر بدلی گئی نا ادھر تر پیا۔ تے پتہ کی وہدا ہے؟ ایک اچھی جی جگہ ہے، سخت زمین ہے، اوتھے بارش برسی، او دے ارد گرد گھومے آئے، ایک نالی بنی ہوئی ہے، نالی جانتا ہے، اگے ایک باغ ہے ہریا بھریا، ہر قسم دا پھل او دے چ موجود ہے۔ ایک بیبا جا بندہ ہے، انہیں کئی پکڑی ہے تے باغ نو پانی پیا لاندا ہے، منہ میں بندا پیا ہے، پانی لاندا پیا ہے۔ یہ جا کے کہندا ہے السلام علیکم میاں جی، سلام علیکم۔ وہ کہندا وعلیکم السلام۔ یہ کہندا ہے مسمو کا بھائی جان تہاڈا نام کی ہے؟ یہ کہندا لیما تسالنی ان اسمی، تینوں میرے نام نال لوڑ کا دی پی گئی ہے، کی غرض ہے تینوں میرے نام دی؟ یہ کہندا ہے تیرا نام تا میں اس واسطے پوچھن ڈیا واں کہ آسمان دیاں بدلاں چ تیرا نام لیا جا رہا سی۔ ہن مینوں دس ما سناتا تو کرنا کی ہے؟ کم کی کرنا ہے؟
ہن مینوں اے دس بھی تیرا کام کی عمل کی کرنا ہے؟ آ سن لو کی عمل کردا ہے زمینداروں تے جاگیرداروں میرے ویر دکانداروں سن لو اے کی آندا آندا میری فصل ویکھنا پیا ہے باغ ویکھنا پیا ہے فصل پکی کھڑی ہے باغ تیار ہویا کھڑا ہے جدوں بالکل پک کے تیار ہو جاندا ہے میں یہ دے تین حصے کر دینا وا تین حصے ایک حصہ اپنے بیوی بچیاں لی کر لے جانا وا ایک حصہ بیوی بچیاں تے خرچ ایک باغ دی گوڈی چوکی تے خرچ تیسرا حصہ غریباں مسکیناں چ اللہ دے راہ چ ونڈ دینا وا ماڑیاں غریباں بندیاں نو دے دینا وا یتیماں تے بیواں عورتاں تے خرچ کر دینا وا میرا اے عمل اللہ پاک نو اینا پسند آیا ہے اینا پسند آیا مینوں کھوا کھٹن دی لوڑ نہیں پئی نار کھودن دی لوڑ نہیں پئی جدوں میرے باغ نو پانی دی لوڑ پیندی ہے اللہ آسماناں تو رحمت دی بارش برسا دیندے نے پر سانو حکم نہیں ہے سانو نہیں آرڈر بھی تسی تیجا حصہ دیو سانو تا آرڈر ہے بھی تسی جے پانی لایا ہے کھاد پائی ہے سپرے کیتی ہے کھیچل کیتی ہے نا تے پھر 20واں من دیو عشر کتنا من ہوندا ہے 20واں من ہوندا ہے نا ویسے عشر دا من ہوندا 10واں من 10واں من اس فصل چ ہوندا ہے جیڑی فصل برانی بس بی پایا پانی نہیں لایا کو کھیچل نہیں کیتی بی پایا اللہ دے آسرے تے می پی گیا رب نے فصل پکاتی اللہ پاک نے آکھیا ہن پکائی تا میں تو تا بی پایا ہے نا تے تو ایویں کر بھی 10واں من دے تے جے کیتی او کھیچل بی پایا پھر کھاد لائی پانی لایا اللہ دے نے ہن 10واں نہیں ہن تینوں 20واں من ادا کرنا پے گا تے جے 20واں من ادا کرے گا نا 20واں من ادا کرے گا تے اللہ دے نے میں تیرے تھوڑے رزق وچ بھی برکت پا دیواں گا تے جے نہ ادا کرے گا تے برکت برکت کوئی نہیں پھر تیرے پڑھولے چ تیرے دانیاں چ برکت نہیں پے گی برکت تاں ہی پے گی جے اللہ دا حق ادا کرے گا کہندا بھائی میں تا نہ آ کام کردا ہی تے میرا اے عمل اللہ پاک نو اتنا پسند آیا مینوں کو کھچر کرن دی لوڑ ہی کوئی آخرے بابا مرنا سی اس اللہ نے اس بابے نے اللہ کو لے جانا سی کیوں جی جانا ہے کہ نہیں جانا تیار ہونا اللہ جانتا ہن تاں موت دا پتہ نہیں لگتا پچھلے جمعے دی گل جے اجلا پچھلا جمعہ گیا نا میرے سکے تایا جی عشاء دی نماز انہاں پڑھی با جماعت سارا دن زمیندار دا کام کرتے رہے عشاء دی نماز با جماعت پڑھیے تے جدو آخری سجدے پے نے نا آخری سجدے تے سجدے ہی پیا ہی جان نکل گئی سلام پھیر کے مولوی صاحب کہنے لگے تایا ہن چک دے سر کنا کو لمحہ سجدہ کرنا ہی تے تایا اور یہاں پہنچے آپ ہی انہاں مطلب بھی نا انہوں نے انہوں لمحہ پایا اے تایا بندے دی زندگی دعا کرو اللہ نیک موت عطا فرمائے موت آنی آنی ہے پر موت کو اللہ ایسی دے سجدے کی جان نکل جائے اے بابا اللہ نو پیارا ہو گیا یہ دے پتر جوان ہو گئے تین دے بیٹے اینا پتران نے بہ کے صلاح کیتی بابے ساڈے نے ساڈے لی بنائی کچھ نہیں جوڑے آئی کچھ نہیں سارا غریباں مسکیناں چی ونڈ گیا ہے درویشاں نو ہلا کے آئے اجے فصل پکدی نہیں او بوریاں پہلا سڑ جاندے نے اجے فصل تیار نہیں ہوندی او پہلا ہی آ جاندے نے انہاں منڈیاں نے بہ کے صلاح کیتی اللہ پاک نے انہاں دی صلاح قرآن چ نقل کیتی ہے اللہ پاک فرماندے نے انا بلوناہم کما بلونا اصحاب الجنت اذ اقسموا لا يصرمنها مصبحين ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون انہاں دی نیت کھوٹ آ گئی انہاں نے بہ کے صلاح کیتی فصل پکی کھڑی ہے راتوں رات ہی ادھی کو رات لے اٹھ
ربو درویشاں مسکیناں غریباں دے جاگن تو پہلا پہلا ساری دی ساری فصل منڈی تے سٹ دیو منڈی سٹ دیو ولا یستثنون انشاءاللہ بھی کوئی نہ کئی اللہ پاک دا وچوں نہ ہی بھلا دتا رب نو انجی چھڑ دتا قرآن کہندا ہے فطاف علیہا طائف من ربک وہم نائمون انہاں دی نیت تے سانو بھی غصہ آ گیا اللہ پاک فرماندے نے اجے ستے پے سن اساں ایسی ہنیری کلائی ستیاں ستیاں انہاں دے باغ نو اگ لا کے ساڑ کے سواہ کر دتا جدو اللہ نو غصہ آ جائے وہ دے غصے کو ڈردے رہیے ہریاں بریاں باغ ہریاں بریاں باغ ساڑ کے سواہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ کو لے گوشت دا تحفہ آیا گوشت دا تحفہ کہ مائی ام سلمہ ایسے کر کے باری چ رکھ دیتا کہ نبی پاک تشریف لے آن گے تے نبی پاک نو گوشت پیش کران گے ایک سوالی آیا انہیں آ کے صدا کی تھی اما جی نے مدد کر لی بھئی معاف کرو وہ سوالی چلا گیا نبی پاک تشریف لے آئے نا تے آپ نے فرمایا کو کھان لی چیز ہے تے مائی صاحب ہے گیا فرماندیاں نے ہاں ہے گا گوشت تواڈے لئی سنبھال کے رکھے ہیں تے لونی نو کہن لگیاں جاؤ گوشت لیاؤ پھڑ کے وہ گوشت لین واسطے گئی نا جو جڑی باری چ رکھیا سی نا گوشت اوتھے ویکھیا تے سوائے کالے پتھر دے چیز ہی کوئی نہیں پئی کالا پتھر پیا نبی پاک نے فرمایا تسی کو سوالی موڑیا ہاں جی سوالی دے کے موڑیا اللہ نے آپ نے فرمایا اللہ نو غصہ آ گیا اللہ نے گوشت دا پتھر کر دیتا ہے اللہ انہاں منڈیاں بہ کے صلاح کیتی نیت کھوٹ آ گئی نیت جدو نیت کھوٹ آ جائے نا تے اللہ دی رحمت دے بوئے بند ہو جاندے نے او دی رحمت دے دروازے بند مولانا خادم نے بڑی پیاری بات لکھی آندے نے اوتھے کدی بھی رب نہیں رحم کردا اوتھے کدی بھی رب نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے ماں تی دی نیت چ فرق پی جائے گھر دا نظام نہیں چلدا پیو پتر دی نیت چ فرق پی جائے دکان نہیں چلدی سیریاں دی نیت چ فرق پی جائے کاروبار ٹھپ ہو جاندے نے حکومت رعایا دی نیت چ فرق پی جائے حکومتاں نہیں چلدیاں اوتھے کدی بھی رب نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوتھوں برکتاں رب اٹھا لیندا جتھے وچ پراواں انجوٹ ہووے چگا کدی او خیر نال وسیا نائی جتھے وسدا نت دا سوٹ ہووے اس واز وچ نفع نہیں کوئی ہوندا گل گل اندر جتھے چوٹ ہووے انہاں دی نیت چ کھوٹ آ گئی قرآن کہندا ہے فتنادو مصبحین سویرے سویرے یہ وعدہ پہ دیندے نے انغدو علی حرسکم ان کنتم صارمین اوے اٹھو اے باغ دا پھل منڈی تے نہیں سٹنا جے گندم منڈی نہیں سٹنی جے اٹھو جلدی کرو فانطلقوا وهم يتخافتون ہولے ہولے چپکے چپکے پیر رکھ دے پینے اللہ یدخلن اليوم علیکم مسکین اس واسطے کہ کسی غریب مسکین نو پتہ نہ لگ جائے ہولی ہولی پیر رکھن پہ ہولی ہولی جی چور پر چور ہونا ہولی پیر تو نہیں رکھتے ہوں تو جانے پیر مار دیں کر دے جڑا کچھ ہے گا یہ ہولے ہولے پیر رکھ چپکے چپکے قرآن کہتا ہے وَغَدَوْا عَلَىٰ حَرْدٍ قَادِرِينَ انہاں نے سمجھے اسی اپنے ارادے چ کامیاب ہو گئے ہاں اسی فصل تے پہنچ گئے ہاں کوئی درویش نہیں آیا کوئی غریب نہیں آیا کسی بیوہ عورت نو پتہ نہیں لگا
کسے درس والے نو پتہ نہیں لگا، کسے جناب یتیم نو پتہ نہیں لگا، وغدوں علی ہر دن قادرین، انہاں نے سمجھیا کم بن گیا، اسی اپنے ارادے چ کامیاب ہو گئے ہاں۔ قرآن کہندا ہے فلما رأوها قالوا انا لضالون، ویکھیا تے سڑیاں تے سکیاں چواڑیاں تو سوا شے ہی کوئی نہیں دسدی پئی، سوا دے ڈھیر لگے پے، راکھ ہی راکھ۔ آندے نے یار ساڈے باغ دی تاں میں کو اتھوں پنڈوں آن لگ پیندی سی، ہاں تاں سڑیاں چواڑیاں تو سوا شے ہی کوئی نہیں۔ تے پتہ کی آندے نے بل نحن محرومون، آکھن لگے تواڈی نیت تے اللہ نو غصہ آ گیا ہے، اللہ نے تواڈے باغ نو ساڑ کے سواہ کر دیتا ہے۔ فاقبلا قالوا سبحان ربنا انا كنا ظالمین، سبحان ربنا انا كنا ظالمین، اوتھے ہی کھلو کے کہن لگے اللہ تو پاک ہے تے ساڈے کولوں غلطی ہو گئی ہے۔ تے نال پتہ کیا نے اسا ان یبدلنا خیرا منها، اسا ربنا ان یبدلنا خیرا منها انا الی ربنا راغبون۔ اللہ سونیا ساڈے کول غلطی ہو گئی، ساڈا پیو تاں بڑا نیک سی، اسی کیڑے پاسے پی گئے ساں، ساڈیاں نیتاں چ کھوٹ آ گیا سی، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف۔ تے رب بڑا غفور رحیم جی، اللہ دی قسم اللہ بڑا غفور۔ او بندہ منانا اوکھا ہے، رب منانا سوکھا جی۔ موسیٰ علیہ السلام نو بارش دی لوڑ پہ گئی، آپ دی امت لے کے نہ باہر چلے گا، بارش دی دعا کر لی۔ اللہ نے فرمایا تیری امت سے ایک بندہ ایسا ہی، آج میرے بندے لے آئے نا می منگل لکھ، ایک بندہ ایسا ہی انہوں 40 سال ہو گئے نے گناہ کر دیا، 40 سال۔ اللہ نے میں تے ناراض ہی نہ ہویا پیا، جنہ چر او اٹھ کے نہ گیا، تیری جماعت چوں باہر نہ گیا تے میں بارش برش کو نہیں پانی۔ تے موسیٰ علیہ السلام نے انہاں بندیاں نے منہ کر کے کہنے لگے بھی اللہ نے آ جواب دیتا ہے تواڈے چ ایک بندہ گنہگار ہے جنہیں ہر گناہ کیتا ہے، پھر سال 2 سال نہیں، انہوں 40 سال ہو گئے گناہ کردیاں، 40 سال۔ تے جے اٹھ کے چلا یار ٹھیک آدھے نا جڑا گنہگار ہوگا انہوں پتہ لگ جاندہ ہے، جڑا کسی گناہ ہوئے نا انہوں پتہ لگ جاندہ ہے۔ مولانا محمد حسین شیخو پوری اللہ انہوں دی قبر منور فرمائے، وہ ایک دن جلسے دے وعد کرنے لگے، وعد کردیا کہنے لگے جڑا بڈھا ہو کے برائی کرے گا نا اللہ نے قیامت نو دے ویلے رحمت دی نظر نہ نہیں ویکھنا۔ باہر نکلے نا جلسہ کر کے ایک بندہ سوٹا لے کے باہر کھڑا، بابا بڈھا کہندا مولوی تینوں میں ہی دسدا سا، آندے کانے نو کان کھڑک جاندی۔ اللہ اکبر اللہ، اے جناب جیڑا ایو جا ایسی گنہگار، اب پتا تانوں ہی کنے کو اسی گنہگار آ تے مینوں بھی پتا میں بھی کڈا گنہگار، کیوں نہیں پتا ہے نا، اپنے گناہوں دا پتا ہے کہ نہیں؟ اب پتا ہے دن چ اسی کی کرنے ہیں، رات نو اسی کی کرنے ہیں، او دا شکر کریا کر انہیں تیرے ابا تے پردے پا چھڈے نے۔ اللہ جی میں اچھے پردے پائے اگلے جہان بھی پردے ہی پا دے، کئیاں تے گناہاں تے اللہ نے اگلے جہان پردے پاونے۔ ایک بندے نے حدیث پاک چ لکھیا اللہ ہی کر کے بکل چلا لین گے، ائی پردہ کر لیں ائی بکل چ، اللہ فرمان گے آ گناہ کیتا صحیح کہ نہیں، یا اللہ کیتا سی، تے آ گناہ یا اللہ بھی کیتا سی، تے آ گناہ یہ بھی کیتا سی، ہن ڈرے دنیا دے کسے پتہ ہی لگا، ہن تاں اے سارے گناہ ظاہر ہو گئے نے، سارا کوئی پتہ لگ گیا۔ اللہ فرمان گے ہن ڈر ڈر نہ، جے میں تینوں رسوا کرنا ہوندا تے میں عام بندیاں جو پوچھنا سی، پردہ کیتا ہی اس واسطے بھی تینوں پوچھنا ہی یہ بھی کیتے ہی کہ نہیں کیتی، انج میں تینوں معاف فرما دیتا ہے۔ اللہ دعا کرو ایتھے بھی رب پردہ ہی پا دے، اگلے جہان بھی پردہ ہی پا دے، تے جے سچی توبہ دا موقع مل جائے تے وقت نہ ضائع کر۔ اے وچے بیٹھا بیٹھا انہیں کال رب نال ملا دتی، اب بلیاں ٹھلیاں کر لیاں تے اکھاں گلیاں کر لیاں، تھوڑیاں جیاں ہنجاں چاں کیریاں تے منہ ڈھلا جا رون والا بنا لیا۔
تے وچے وچے ہی بیٹھیاں رب نو آندا ہے عرشاں والے آکھ جے اینیاں بندیاں چ میں اٹھ کے جاواں تے کسے نو منہ وکھان جوگا نہیں میں مرنا واں تے جے نہ جاواں تے تو بارش نہیں پانی تیری مخلوق مردی ہے تے آندا کی آندا اللہ مینوں تیری ذات دی قسمیں پچھلے تو معاف کر دے تے اگے تو میری سچی توبہ موسیٰ علیہ السلام کہنے لگے یا اللہ بندہ تو اٹھیا کوئی نہیں تے بارش کتوں شروع ہوگی اوویں بارش شروع ہوگی اللہ پاک فرماندے نے میرے پیغمبر موسیٰ جڑا میرا دشمن سی نا وہ وچے وچے بیٹھے ہی میرا سجن بن گیا بیلی بن گیا یا اللہ پھر بندہ وکھاتے صحیح اللہ سونے بندہ وکھاتے صحیح جڑا تیرا ہونے دشمن سی ہونے بیلی بن گیا اللہ دے نے اگے میرا دشمن سی میں او دا پردہ فاش نہیں کیتا ہون تے میرا اپنا بن گیا اور کیوں پردہ فاش کر رکھا اے اللہ دے ولی دے بیٹے کہن لگے قالو سبحان ربنا انا کننا ظالمین اللہ تو پاک ساڈے کولو غلطی ہو گئی ہے سانو معاف کر دے تے نال کہندے نے اسا ربنا ان یبدلنا خیرا منها انا الی ربنا راغبون آکھن لگے امید ہے اللہ ساڈی توبہ قبول فرما کے سانو معاف فرما دے گا بعد مفسرین نے لکھے ہے کہ اللہ پاک نے نا پھر انہاں نو اس کو بھی چنگا باغ عطا فرمایا باہر کہ نیک پتر او یہ جڑا نیک باپ بھی نیکی نو زندہ رکھے اے جڑے بندے کولے گائل سی نا اے دی ماں بھی نیک اے دا باپ بھی نیک باپ دا بھی بڑا فرما بردار تے ماں دا بھی بڑا فرما بردار باپ دا کڈا کو فرما بردار حافظ ابن کثیر نے لکھا ہے کہ ایک تاجر نا ایک ہیرا لے کے آ گیا ایک تاجر تے اینو آ کے کہنے لگا نوجواناں میں نا ہیرا بیچنا ہے وہ نوجوان کہنے لگا بھی کنے دا ہے کہندا ہے 70,000 دا اے ہیرا 70,000 دا اے نوجوان کہنے لگا بھی 70,000 دا ہی مینوں وارے چ پر میرا باپ ستا پیا ہے تے چابیاں او دے سرانے نے تے میں اپنے پیو دی نیندر خراب نہیں کرنی کیوں بھی اور بھی منڈے ایسے کہ جنہیں آخر پیو دی نیند نہیں خراب کرنی بڑھی ماں دی نیند نہیں خراب کرنی اللہ ساڑے منڈیاں نو بھی توفیق عطا فرما دے اللہ ساریاں دی اولاد نو نیک بنا دے اے تاجر کہن لگا بھی تو ایویں کر اپنے باپ نو جگا دے ستے نو اٹھا دے تے سرانے چابیاں کڈ لیا تے میں تینو ہیرا جڑا ہے نا اے 70,000 دے بجائے 60,000 دا دے دیاں گا اے نوجوان کہن لگا تو اونی دیر ٹھہر جا جنہ چکر میرا باپ جاگدا نہیں میں تینو 70,000 دے بجائے 80,000 دے دیاں گا پر میں اپنے باپ دی نیندر خراب نہیں کرنی اے تاجر کہن لگا تو ایویں کر بھی 10,000 اور کٹ دے دے 70,000 دے بجائے 60,000 تے 60,000 دے بجائے تو مینو نا 50,000 دے دے تے اپنے باپ دی نیندر خراب کر دے یعنی کہ چابیاں دے سانو کر لکھ یہ کہنے لگا بھی تو میرے کو نا 90,000 لے لی پر میں اپنے پیو نہیں ہو جگانا کیسا نیک بیٹا ہے اللہ تے ماں پیو دی خدمت کی یہی گل بنتی جے تے جے تیری ماں رلی پھرے تیرا باپ رلیا پھرے تو بھی رلنا ہی جے ماں پیو دی قدر کرے گا تے تیری بھی عزت ہوئے گی اللہ اے تاجر ناراض ہو کے چلا گیا یہ دی ماں کہنے لگی بیٹا تیرے باپ نے ایک جنگل چ گائے چھوڑی سی تے جا اپنی گاں جا کے لایا تے گاں نو جا کے ایویں آواز دیویں تینو ابراہیم تے اسحاق تینو ابراہیم تے اسحاق علیہ السلام دے رب دی قسم میرے کو لا جا اے نوجوان منڈا باہر چلا جاندا ہے جنگل چ تے ویکھدا ہے گائے بڑی سونی پھرن ڈئی ہے زرد رنگ دی گائے بڑی سونی گاں پھرن ڈئی ہے تے اونوں جا کے آندا ہے تینو
ابراہیم علیہ السلام اسحاق علیہ السلام دے رب دی قسمی میرے کول آ جا تے گانج کر کے سر نو آ کے اے دے کول آ کے کھڑی ہو جاندی ہے. اور جدوں بندہ اللہ دا بن جائے اللہ دی قسم سارا جہان دا بن جاندا ہے. جدوں بندہ رب نو چھڑ دے پھر ذلیل ہی ہوندا ہے. انہیں گاں نو سنگاں تو پھڑ لیا تے نال تریا جاندا ہے. تے حافظ لکھوی رحمت اللہ علیہ نے ایتھے ایک اور بڑی پیاری بات لکھی ذرا سنیا جی. ایک گاں نو بول کے کہن لگی تو جو تریا جانا ہے تے تھک جائے گا میری کنڈ تے سوار ہو جا. اے کہن لگا میں تیری کنڈ تے سوار تا ہو جاواں پر میں اپنی ماں کولو پوچھیا کوئی نہیں, ماں دی اجازت تو بغیر میں کوئی کم نہیں کرنا. تے گائے بول کے کہن لگی جے تو بہ جاندوں تے پھر میں تیرے قابو کوئی نہیں ہونا سی. اس واسطے ہی میں تیرے فرما بردار بنی بیٹھی ہاں کہ تو اپنی ماں دا فرما بردار ہے. ایک گھر گائے لے کے آ گیا تے اے دی ماں کہن لگی پتر تو غریب بندہ ہے دیہڑی دار بندہ ہے محنت مزدوری کرنا ہے جا گاں ویچیا پر 3 دیناراں دی ویچی 3 دیناراں تو گھٹ نہ ویچی. جے کوئی بندہ سودا لین لگے گل او دے نال ہو جائے تے میرے کول پوچھ کے پھر سودا کری یعنی کہ گل بات طے کر کے پھر مینوں آ کے دسی امی میں سودا کرن لگا واں 3 دیناراں چ گاں وکدی ویچاں کہ نہ ویچاں پھر میرے کول پوچھ کے ویچی. اگاں باہر نکلیا ایک بندہ مل گیا وہ کہن لگا نوجوانا گائے بیچنی ہوں. ہاں جی بیچنی ہے. کنے دی بیچنی میں 3 دیناراں دی بیچنی ہے. یہ کہندا ہے 3 دینار لے لے گائے مینوں دے دے. کہندا سودا ہو گیا پر میں اپنی ماں کولوں پوچھ کے دیواں گا. تے پتہ کی آندا ہے میں ماں کولوں نہ پوچھ تے 3 دے 6 لے لے 3 دیناراں دے 6 لے لے پر ماں کولوں نہ پوچھ. سوال نہیں پیدا ہوتا ماں کو نہ پوچھا پہلا ماں کو پوچھاں گا پھر دیاں گا. ماں کو پوچھن ٹر گیا کہندا بیبے گاں 3 دیناراں دی وکدی ہے ویچ دیاں 6 دیناراں دی وکدی ویچ دیاں کہ نہ ویچاں. ماں کہن لگی پتر ویچ دے پر پھر بھی میرے کو پوچھ کے ویچی. اے جناب آندا جی 6 جی مینوں مارا ہے پر گل پھر بھی ہوئی ماں دی اجازت تو بغیر میں نہیں ویچ. اللہ اکبر اللہ وہ آدھا نہیں بیچنا تو نہ بیچ کھا تو ہر ویلے ماں کو نہیں پوچھنا جا ماں دے پیری جا کے لگ جا. پھر گھر آیا نا آنا امی وہ ناراض ہو کے چلا گیا کہنے لگی وہ فرشتہ اللہ نے بھیجا سی وہ ویکھنا چاہتے سی بھی تو ماں دا کڈا کو گل مننا ہے ماں دا فرما بردار کڈا کو ہے. جا ان تیری گاں جڑی ہے نا لکھاں کروڑاں روپیاں دی بکے گی ماں دی خدمت کو معمولی ہے ماں دی خدمت دا ثواب بھی بڑا. اللہ یہ ان گاں لے کے باہر کھڑا ادھر بنی اسرائیلی سوال جواب کر کر کے نا موسیٰ علیہ السلام کولوں تے انہاں نوں مجبورن او گاں لبنی پے گئی. ہن گاں لبدے پھردے تے ویکھیا نا تے گاں اس بچے کولے اودے کولے گاں موجود. اللہ انہوں کہنے گاں بیچنی جی. ہاں جی گاں بیچنی. کنے دی گاں بیچنی؟ وہ بندہ کہنے لگا کہ گاں دی کھل اتار کے نا غور کریا جی گاں دی کھل لا کے نا تے کھل وچ جنہ سونا پوے یعنی کہ کھل وچ سونے دی جڈی پنڈ بجے دی نہیں سونے دی یعنی کہ اس کھل وچ نا جڈی پنڈ بجے اینا سونا لواں گا تا گاں دیاں نہ کہ ایڈی مہنگی گاں کہنا بارے جاگی ڈلو نہیں دینا صحیح. موسیٰ علیہ السلام کو تر گئے حضرت جی ہن کیویں کریے وہ تو گاں بڑی مہنگی گاں تو لب گئی پر مہنگی بڑی. موسیٰ علیہ السلام فرمان لگے تے تانوں وہ پیسے ادا کرنے پینے سوال نہ کرو نا یا تانوں پیسے ادا کرنے پین گے وعدہ کرو وہ دے نال. اینا اس بچے نال وعدہ کر لیا سودا ہو گیا. گائے دی کھل اتار کے جنہ سونا وہ دے چ پے گا اونا تینوں سونا دیتا جائے گا. اے جناب جڑا چاچے دا بھتیجا سی جدا چاچا نے قتل کیتا سی بھتیجا اجے بھی روئی جان دے ہیں ہائے میرا انہاں نے چاچا مار دیتا ہے ہائے میرا چاچا مار دیتا ہے. ایک ہی میرا چاچا سی وہ دی اولاد بھی کوئی نہیں پتر بھی کوئی نہیں میرے چاچے نے انہاں نے مار چھڑیا ہے. گاں لایا ہے موسیٰ علیہ السلام کولے حضرت جی گائے آ گئی ہے ہن کی کرو اللہ فرماندے نے وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّرَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنتُمْ تَكْتُمُونَ.
حضرت جی ہن کیویں کریے؟ اللہ پاک فرماندے نے میرے پیغمبر انہاں نوں کہو گائے ذبح کر دیو، گاں ذبح کر دتی، ایدی کھال اتار دتی گئی، یا اللہ ہن کیویں کریے؟ اللہ فرماندے نے اے میرے پیغمبر موسیٰ جی انہاں نوں کہہ دیو فقل نضربوہ ببعضھا، فقل نضربوہ ببعضھا، گاں دا گوشت دا ٹکڑا کے ایدے موڑیاں تو گوشت لا کے یا ایدی پٹھی دا گوشت لے کے یا ایدی پچھل دا گوشت لے کے اس مقتول دے نال لا دیو نا، انج کر کے انہاں نے گائے ذبح کر کے گاں دا گوشت دا ٹکڑا لے کے مرن والے بندے دے جسم دے نال لا دتا۔ اللہ فرماندے نے کذالک یحیی اللہ الموتى کذالک یحیی اللہ الموتى ویریکم آیاتہ لعلکم تعقلون۔ گاں دے گوشت دا ٹکڑا مقتول دے جسم دے نال لایا تے چاچا زندہ ہو گیا، وہ ویکھدا پیا اے بھتیجا روئی جان دیا، ٹائیں پیا مار مار ماردا ہے، لوگ تینوں کی مارے زندہ بہتا دیا ہے، میں مار چھڈیا۔ ایو تے میرا قاتل ہے کہ ماریا بھی اس واسطے سو کہ میری جائیداد قبضہ جمانا جاندا ہے، میری جائیداد سے قابض ہونا چاہتا ہے، میری بچی نال نکاح کرنا چاہتا ہے۔ اور بھائیو اے دنیا دا حال تے جے دنیا تے رہ کے کرے نیکی، اللہ آپ صاحب نے بڑی بڑی بات لکھی، آندے نے دنیا کھیتی آخرت سیتی، دنیا کھیتی آخرت سیتی، حضرت خود فرماوے اس وچ بیجے کوئی ویسا ہی پھل پاوے، جے تو اس نو محنت کر کے آئی، جے تو اس نو محنت کر کے بیجے گا اج دہاڑے، بلکہ تیرے تائیں حسن بولتے کھلواڑے۔ جنہاں نے زمینداراں نے زمین چ ہل چلا کے کنک بیجی سی اج بول پہ چکدے نے تے جے بیجن ویلے کچھ نہ بیجے، جے بیجن ویلے کچھ نہ بیجے تے ایویں پیا گواں میں، جے بیجن ویلے کچھ نہ بیجے موسم پیا گواں میں، اگے فصل جو پکی ویکھے رو رو کے پچھتاویں، نہ کنوں نیجیاں اج پریشان نے زمینداراں جنہاں دیاں زمیناں ولیاں پیاں رہیاں نے وہ بول نہیں چک سکے، فرمایا تینتی اگے چنگے حالی حلوا گئے اگے رے، شوق تو ہیر دی پھل پنجالی تو بھی پھڑ سویرے، بیج سنت دا بہتا پانی، بیج سنت دا بہتا پانی تے چنگی کھنی بے آئی، جو کچھ بیجے چنگ نہ بیجی برا نہ بیجی پائی۔ آج زمینداراں واسطے میں اس جمعہ پڑھا ہے، اللہ پاک سارے مشر ادا کرن دی توفیق عطا فرمائے، زکات ادا کرن دی توفیق عطا فرمائے، آخرت دی فکر نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں۔ اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں۔ اقرا وائس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔